فرما دینے فرمایا جدوں بھی بندہ شادی کر دینا لِأَرْبَعِنَ 4 چیزاں دی وجہ تو شادی کر دے لِمَالِهَا مال دی وجہ تو وَلِحَسَبِهَا حسب نسب دی وجہ تو وَلِجَمَالِهَا حسن دی وجہ تو وَلِدِينِهَا دین دی وجہ تو یہ اللہ دے نبی نے اگلا جملہ بیان فرمایا فَذْفُرْ بِذَاتِ الدِّین فرمایا مال نو ترجیح نہ دے حسب نسب نو ترجیح نہ دے حسن نو ترجیح نہ دے سونیا ترجیح کنو دینی ہے فرمایا فَذْفُرْ بِذَاتِ الدِّین دین نو ترجیح دے اللہ دے نبی فرما دینے فرمایا حسن مک جاندے دین نہیں مکدا حسب نسب مک جاندے دین نہیں مکدا جمال مک جاندے دین نہیں مکدا مال مک جاندے دین نہیں مکدا حضرت انس رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے فرما دینے اللہ دے نبی نے فرمایا جیڑا بندہ دین نو ترجیح نہیں دیندہ مال نو ترجیح دیندہ دین نو ترجیح نہیں دیندہ حسب نسب نو ترجیح دیندہ دین نو ترجیح نہیں دیندہ حسن نو ترجیح دیندہ فرمایا ایک وقت ہوندہ اللہ پاک مال دی وجہ تو شادی کی تھی عورت نال اللہ قربتہ مسلط کر دیندہ حسب نسب دی وجہ تو شادی کی تھی اللہ ذلیل کر دیندہ حسن دی وجہ تو شادی کی تھی حسن مک جاندہ فَذْفُرْ بِذَاتِ الدِّین دین نو سینے نہ لائے دین دی اہمیت نو سمجھے دین دار لڑکا لب کے رشتہ کی تینا دین دار رشتے لڑکی لب کے رشتہ کی تے فرمایا دین دی وجہ تو اللہ انہ دے گار اندر انیاں برکتاں کر دینے اللہ نسل اندر اور فصل اندر برکت فرما دینے فرمایا فَذْفُرْ بِذَاتِ الدِّین کنو ترجیح دینی ہے بولو دین نو ترجیح دینی ہے فرمایا مال حسن حسب نسب مک جان والی شے تے کی نہیں مکدا بولو تے ساڈا مزاج کینجدا ہے ہاں ساڈا مزاج انجدا ہے اسی آنے 9 انچ دی لب کے لے آؤ جدے نال جناب پورا ایک بینک ہونا چاہیے 9 انچ دی لب کے لے آؤ جدے نال کوئی 8-10 کلے ہونے چاہیے دین پڑھی ہے ہاں ٹھیک ہے جناب تواڈی بیٹی جناب نین و نقش سارے معاملات پسند نے دو گے کی لو گے کی کرو گے کی اے ظالمہ نکاح کرتا پہ ہیں کہ اپنا بیٹا مول بیچتا پہ ہیں فرمایا فَذْفُرْ بِذَاتِ الدِّین جڑا دین ترجیح کر دے کدی غربت دا شکار دلیل دینا اللہ اکبر اللہ دے نبی تشریف فرمانے ایک کالج رنگ دا صحابی ہے حضرت ذوالبجادین رضی اللہ تعالی عنہ کو اینج کر کے جناب اللہ دے نبی فرمانے نے ذوالبجادین شادی کروا لیو اللہ دے نبی جی میں کالا جے آؤ ماڑا جے آؤ غریب جے آؤ ایک جناب چھوٹے جے کمرے اندر زندگی بسر کرنے والا سونیا مینوں کون اپنی بیٹی دا رشتہ دے گا کون جڑا میرے نال نکاح کرے گا اللہ دے نبی نے اج کر کے جناب پورے مدینے دے اندر نظراں دوڑائیاں اللہ دے نبی دی نظر ایک انصاری گھر تے پہیے ناو فرمایا میرے پیارے ذوالبجادین فلان باغ دے اندر میرا ایک انصاری صحابی رہندا ہے اللہ پاک نے انہوں ایک بیٹی عطا کی تیے ناو جا جا کے دا دروازہ کھٹکھٹاؤ تے جا کے گئے اللہ مینوں اللہ دے نبی نے بھیجے ہیں میں اللہ دے نبی دا پیغام لے کر گیا آیا
قاصد بن کے آیا اپنی بیٹی دا نکاح میرے نال کروا دو. واہ سبحان اللہ سبحان اللہ. ایویں تے نہیں صحابہ دے ترانے قرآن پڑھ داؤ, ایویں تے جگہ جگہ نہیں صحابہ دے بارے جناب قرآن نے کیا رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ انہاں تے راضی اور او اللہ تے راضی. وجہ کی انہاں نے قدم قدم تے اللہ دے نبی دی اطاعت کیتی ہے, اللہ دے نبی دی فرما برداری کیتی ہے. دروازہ گٹگٹایا گیا جی بھئی کونے نا اللہ اللہ اے صحابی اپنا تعارف کرون دینا. انصاری صحابی اندہ جی ویلکم جی ٹھیک ہے ویلکم سلام دعا کون تو بعد ہن ذوالبجادین نے مکمل گل اللہ دے نبی والی بیان کر دیتی ہے. ہن جناب والا انصاری صحابی اپنے گھر اندر گیا اندہ ٹھہر یار اپنی بیوی نال بھی مشورہ کر لواں. اللہ اللہ ہن میاں بیویاں کر کے مشورہ کر دے پینے. دروازے تے کالے جی رنگ دا ایک صحابی ہے, غلامی والی زندگی بسر کردہ آ رہا, مالدار بھی کوئی نہیں, رنگ دا بھی کالا ہے نا. اللہ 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 دے نبی دا پیغام آ گیا ہے اپنی بیٹی دی شادی کر دو. ہے بھی ساڑی ایکو ایک بیٹی ہے بھی چنگی مالدار ہے نا. کنجو گو سکتا ہے مالدار بیٹی دا نکاح ایک غلام نل کر دیتا جائے. انہیں ساریاں گلام بیٹی نے سن لیاں نے. ان جناب ماں آندھیے انج کرو نال جا کے صحابی نو کہہ دو اللہ دے نبی دی خدمت اندر واپس چلا جاؤ تے جا کے کہہ دے سونیا انصاری صحابی آندہ ہے میں تواڈی خدمت اندر گادر کو مانگا پھر دساں گے اسی کی کرنا ہے تے کی نہیں کرنا. ان انصاری صحابی انج کر کے کمرے چو باہر نکلن لگائے نا. بیٹی آ گئی آکے آندھیے ابو جان گالت سنو نا, امی جان گالت سنو نا. او دا رنگ نہ ویکھو او دیاں گربتاں نہ ویکھو, ویکھو تے سینا پیجیا کنے, ویکھو تے سینا آن والا آپ نہیں آیا انہوں پیجن والا کون ہے. ابو جی منیا تسی میرے نال بڑا پیار کر دیو, امی جی منیا تسی میرے نال بڑا پیار کر دیو, مگر میرا عقیدہ میرا ایمان میرے پیغمبر پوری کائنات دے امام روحانی باپ نے ماں باپ تو بڑھ کے پیار کرنے والے نے میرے بارے کدی غلط مشورہ نہیں کر سکتے, غلط فیصلہ نہیں کر سکتے. ابو جی جو کرو نا میں نو دے اکیلا دو, میں آمینہ دے در یتیم دے فیصلے تے راضیاں, میں اللہ دے نبی دے حکم تے اپنا مال اپنی جوانی اپنا حسن قربان کرنے واسطے تیارا. ماں باپ اندر ٹھیک ہے پترا اگر تینوں رشتہ منظور ہے تے اسی کر دینے آؤ. نکاح ہو گیا رشتہ پکا ہو گیا. ہن تمہیں میاں بیوی انج کر کے نکاح کون تو بعد میرے پیغمبر دی خدمت اندر گو انج کر کے گازر ہوئے نے فرمایا ذوالبجادین اے کونے اللہ دے نبی جی تسی رشتہ لین واسطے پیجیا سی. انصاری صحابی نے شادی کر دیتی ہے, نکاح پڑھ دیتا ہے. میرے پیغمبر نے ہاتھ اٹھا لے فرمایا اللہم بارک لنا فی اہلی کا و مالی کا. اللہ اے انصاری صحابی نے اللہ جوان لڑکی نے میرے حکم تے اپنی جوانی قربان کی دیئے, اپنا حسن قربان کیتا ہے, اپنا مال قربان کیتا ہے. اللہ میں محمد دعا کردہ پیا اللہ انہ دی نسل فصل اندر برکت فرما دے. راوی بیان کر دے پورے مدینے اندر قید سالیاں پہ جایا کر دیاں سن, مگر میرے پیغمبر دی دعا دی وجہ تو پوری زندگی اللہ پاک نے سے جوڑے نو کدی غربتہ شکار نہیں گون دیتا. اللہ پاک نے میرے نبی دی دعا دی برکت دی وجہ تو دنیا بھی بہتر کر دیتی ہے, آخرت بھی بہتر کر دیتی ہے.
اور میرے نبی دی دعا دا اثر ویکھتے صحیح نا فَاظْفُرْ بِذَاتِ الدِّینِ اپنی بیٹی نو کسے دیندار دے اگے لا دے صحیح اپنی بہو نو قرآن دی حافظہ دین دی عالمہ کر لے آتے صحیح دیکھیں رب غربتاں کے جو مکندہ ساڑھا تے مال تو جڑا ہے نا نہ ٹیڑ رجدہ ہے نہ اکھاں تے پتہ کی ہوندہ ہے اسیانے اسکول دی ٹیچر ہوئے بینک اندر مینجر لگی ہوئے تے مال بہتا لے کے آئے وہ اوندی ہیں جناب سسر نو بھی چھت سے چاڑ دیں دیئے تے ساس نو بھی تے پھر کی ہوندہ ہے آندھی میں پکا کے دین واسطے نہیں آئی بلکہ تسی پکاؤ گے تے میں ادھے چھ قصور ہوتا نہیں ادھے چھ قصور تیرا ہے ادھے چھ غلطی تیری ہے اگر میرے نبی فَاظْفُرْ بِذَاتِ الدِّینِ اگر ادھے تے تو عمل کیتا ہوندہ تے اللہ دی قسم اوتے نو انجی ماں باپ سمجھ دی جس طرح اپنے ماں باپ دی کار اندر خدمت کر دی